امت وچ واپس تو آیا ہے، یہ تیرا کمال ہے۔ حضرات تمہیں پتہ ہے نا کہ جس لئے یوسف علیہ السلام وزیر خزانہ بڑے ہیں، سبحان اللہ، کیا بات ہے۔ آپ اس تو پہلے جیل چاہنے تے بادشاہ ایک خواب دیکھا ہے۔ بادشاہ نے خواب وہ قرآن وچ ذکر ہے، سنو ذرا۔ سبحان اللہ، وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع بادشاہ نے آخیا میں خواب ویکھیا ہے کہ 7 موٹیاں گائیں انہاں کھا رہی ہیں 7 پتلیاں گائیں۔ مینوں یہ تعبیر دسو۔ ہن تعبیر واسطے جناب یوسف علیہ السلام دی بارگاہ وچ جیل خانیاں دے اندر آ کے حضرت سیدنا یوسف علیہ السلام دے کولوں آئے، او جی بادشاہ نو خواب آیا، تعبیر دسو۔ فرمایا یہ جڑیاں 7 موٹیاں گاواں نے یہ مصر دے اندر 7 سال لگاتار بارش ہوئے گی وقفے وقفے دے نال، اور جناب فصلاں بڑیاں شاندار ہون گیاں، کڑک بڑی ہوئے گی، تے جڑیاں اگلیاں موٹیاں گائیں تسی ویکھیاں، جڑیاں انہاں پتلیاں ویکھیاں جڑیاں موٹیاں نو کھاندیاں پیاں، او پتلیاں گائیں تو مراد اگلے 7 سال او نے جڑے کام سالی دے ہون گے، بارش نہیں ہون گی، او 7 سالاں دی کات سالی انہاں بارش والے سالاں دی فصل جڑی ہے انہاں نو کھا جائے گی، لہذا کنک سٹا کر لینا انہاں خوشحالی دے سالاں وچ جڑی کات سالی دے سالاں وچ کام آ